الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید والصلاة والسلام علی سید الرسل علی سید الرسل وخاتم الانبیاء محمد المصطفى وعلى آله وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون وفي مقام آخر ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما ساؤنڈ اللہ ایک کو دے دی تھی آواز باری بریک کر آواز ایک کو دے آواز کم رکھ فول نہ چھاڑ مسجد بند ہے شور بند ہے آواز مٹھی بھی رکھ بریک بھی کر ایک کو دے نال تھوڑی الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ صلاة والسلام علیکہ یا سیدی یا خاتم النبیین وعلا آلک وصحابک یا جد الحسن والحسین صحیح العقیدہ سنی حنفی حق مذہب رکھن والے مسلمان بھائیو السلام علیکم حمد و درود دے بعد عاجزانہ مؤدبانہ فریاد ہے حق تعالی جل جلالہ وعم نوالہ دی پاک بارگاہ دے اندر خالق کائنات بندہ ناچیز نو دور حاضرہ دی ہر خطا ہر غلطی خصوصاً نفس و شیطان دے فتنیاتوں دائمی پناہ عطا فرماوے اپنے پیاران دا صدقہ کلمہ حق بولن دی اپنی رحمت نال توفیق بخشے اڈا امین پور جامع مسجد شریف دے اندر اج دی مبارک عظیم الشان محفل پاک بسلسلہ ذکر سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ جس دا اہتمام مسجد شریف دے کمیٹی اور قاری صاحب اور مل کے اہتمام فرمایا ہے پروردگار عالم جل جلالہ ہوئے دوستان دی اس عاجزانہ کاوش خدمت تمام نو بارگاہ صدیقیت دے اندر شرف قبول عطا فرما
خاندان سنگیاں دوستاں سمایت دارین دی سعادت بخشے. تھوڑی کو دے دیو تھوڑی. دوستان گرامی انشاءاللہ العزیز جس موضوع تے کلام کرانگا اس حوالے دے نال کیونکہ اج 22 جمادی الثانی شریف دا جڑا دن گزرا ہے وصال سیدنا صدیق اکبر دا دن ہے بحمد اللہ تعالی پوری دنیا دے اندر جتھے مسلمان ہیں نے جمادی الثانی شریف دا مہینہ ہر خطیب خطبہ دے اندر نا فضائل و مناقب سیدنا صدیق اکبر دا بیان کردہ صرف اہل سنت دی مساجد دے اندر. فی زمانہ جو فتنے اپنے باطل مضموم ارادیاں دے نال حملہ آور ہو رہے ہیں، کبھی ناموس صحابہ تے حملہ اور کبھی ناموس اہل بیت تے حملہ اور کبھی ناموس مصطفیٰ کریم تے حملہ. الحمدللہ ہر دفاع تے اہل سنت و جماعت ہی ہے جو صحابہ دا اہل بیت دا اور نبی پاک دی ناموس دا دفاع کر دیں. مرزیت قادیانیت سر اٹھاون تے انہاں دی سر کوبی دے واسطے اہل سنت، رافضیت سر اٹھائے تے انہاں دا سر کچلن دے واسطے اہل سنت، خارجیت سر اٹھائے اور اہل بیت دی توہین کرے تے انہاں دا سر کچلے تے اہل سنت. اللہ تعالی اعزاز اور عزت فقط شان اہل سنت نو عطا فرمائے اور قدم خدا دی کر کے آنا صحیح مذہب اہل سنت ہے. صداقت دی ایک دلیل، اہل سنت دے برحق ہون دی ایک دلیل، روح زمین تے جو ولایت اللہ تعالی رکھی ہے نا وہ صرف اہل سنت دے اندر رکھی ہے. مذہب اہل سنت دے علاوہ اللہ تعالی کسے مذہب فرقے دے اندر ولی نہیں رکھا، ولایت ہائی نہیں. ہر زمانے دے اندر اللہ دے 1.25 لاکھ ولی ہوندے، ہر زمانے دے اندر آج بھی ہیں. توجہ ہے بھائی، آج بھی ہیں 1.25 لاکھ. اللہ تعالیٰ جدو اللہ دا ایک فقیر ٹردہ ہے، ولی ٹردہ ہے، ان دی تھا تے اللہ دوسرا ولی پیدا کردہ ہے، پھر دوسرا ٹردہ ہے، تیسرا، یعنی وہ 1.25 لاکھ دا جڑا تعداد ہے نا اللہ تعالیٰ وہ پوری رکھنی ہے. اور انہاں 1.25 لاکھ دے اتے کتب ہوندہ ہے جو ہمیشہ خاندان رسول چوندہ ہے اور انہاں سارا دا سردار ہوندہ ہے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ ہر ولی دا مذہب اہل سنت ہوندہ. اللہ تعالیٰ ولی بنانا ہی اہل سنت دے اندر ہے. روح زمین پھر ہر ضلع اندرون ملک بیرون ملک جتھے بھی اللہ دے ولی دے دربار ویکھیں گا نا صاحب دربار دا مذہب اہل سنت ہونا ہے. میں تھوڑا جہا جناب نو سروے کرا دیا، آپ سدھا جائیے لاہور داتا دی نگری، سید علی حجویری داتا صاحب مذہب اہل سنت، میاں شیر ربانی شرک پوری مذہب اہل سنت، سید اسماعیل کرما والی سرکار اکاڑے والے مذہب اہل سنت، قبلہ عالم خواجہ نور محمد مہاروی مذہب اہل سنت، سید پیر مہر علی مذہب اہل سنت، بابا فرید مذہب اہل سنت، خواجہ فرید مذہب اہل سنت، سید جلال الدین اجوی بخاری مذہب اہل سنت، شعباد قلندر مذہب اہل سنت، سیدنا شیخ عبدالقادر جیلانی مذہب اہل سنت. توجہ ہے جاروے نگر پھر نگر نگر گلی گلی کوچا کریا بستی جتھے بھی جا
جس صاحب دربار نو جا تکے گا مذہب اہل سنت ہے. اہل سنت تبار اللہ تعالیٰ ولایت نے رکھی کیوں؟ رافضی او ہیں رسول اللہ دے صحابہ دے منکر اور خارجی او ہیں حضور دی اہل بیت دے منکر. تے اللہ تعالیٰ نہ ولایت رکھی ہے خارجیاں دے اندر، نہ ولایت رکھی ہے رافضیاں دے اندر. او بھائی یہ دوویں ہیں ویلے، ولایت ہے جس ولی تے مولا علی مہر لاندے وہ صرف اہل سنت دے اندر ہے. کیا میں چیلنج کرنا اگر کسی وہابی دا کہیں دربار ویکھو ہوئے تو مینوں دسو میں بھی فاتحہ پڑھا. سادہ بولیے میں ایک نا چٹکلا لانا چاہنا بھائی دلو تائیں رڑی ہے ککھ نہیں. ایویں دنیا جن نے لایا گلیوں دے مگر ٹر چل. دس سید مہر علی نو قرآن گھٹ سمجھ آیا تے آج دے وہابی نو ود آیا ہے. اور بابے فرید قرآن نہیں سمجھیا اساڑے بولے بھائی یار قرآن پڑھ دیں بخاری پڑھ دیں سون لو کی پیون دا مگا بڑا کچھ ہوندہ ہے. تو نیران پڑھے جو دو نہ تیرے کے قرآن حدیث بخاری پڑھنی ماننا ہونا الٹ کرنا مقصد ہونا الٹ لے کے بیان کرنا تیرا دماغ خراب. دادا سننی باپ سننی اگو جڑی نوی نسل ہے جناب دیگڑا بن نکلا کہ یاری پکیں دو لات مار دیا وہ مٹی کھلے کیوں سندہ جو رہے ہے. قدم خدا دی سید پیر مہر علی 11ویں شریف منائیے نہ ہوئے قرآن نہ ہوئے حدیث اللہ دا ولی کدے شریعت دے خلاف نہیں چل سکتے. توجہ ہے خبردار کسی دے پیسے نہیں جانا. نہ شیعہ دے اندر کو ولی یہ جڑا شعباد قلندر ہے نا انہاں دی تاریخ پڑھ انہاں دے دربار دے دروازے تے نام پڑھ انہاں دا نام ہے عثمان مروندی. انہاں دا نام عثمان دسدا ہے اے رسول اللہ دے 4 یاراں دا غلام سی تے رافضی تے عثمان دا نام رکھ دے نہیں. اے بابے فرید دا بیلیا پاک پتن والے دا شعباز انہاں دے مدرسے دا مفتیا بہاؤالدین زکریا ملتانی دا سجانہ شعباز قلندر کسی دے قبضے کرن نال ولی ہوندہ نہیں ہو جاندہ بیت المقدس تے یہودیاں دا قبضہ ہے لیکن وہ گھر اللہ دا ہے. شعباز قلندر تے رافضیاں دا قبضہ ہے ولی ساڈا ہے. اگر مرو تیرے قبضہ نال ولایت تیرے کل ولی تیرا نہیں بن جانا. شعباز بھی ساڈا ہے غوث بھی ساڈا ہے مہر علی بھی ساڈا ہے بابا فرید بھی ساڈا ہے خواجہ فرید بھی ساڈا ہے. توجہ ہے ڈٹ کے بول سبحان اللہ. تو خیر اہل سنت و جماعت ہر دفاع ہر محاذ تے دفاع کر دیں. محاذ صحابہ ہوئے محاذ ناموس اہل بیت ہوئے محاذ ناموس مصطفیٰ ہوئے دفاع اہل سنت دے ذمہ ہے. الحمدللہ تاریخ اٹھا کے بیکھ لو. تو الحمدللہ بڑی خوشی ہوئی ہے تو سے اہتمام کیتا ہے شان سیدنا صدیق اکبر دے سلسلہ دے اندر اہتمام ہے. اور یاد رکھنا اس وقت رافضیت سر چک رہی ہے. کراچی دے اندر صدیق پاک دی شان گستاخی کدے لاہور دے اندر کدے پنڈی دے اندر کدے پشاور دے اندر. اہل سنت دا حق بندا ہے جویں ربیع الاول شریف دے ہر دن ہر رات نو محفلاں دا اہتمام ہوندا ہے نا ایویں جدو جمادی ثانی دا مہینہ شروع ہوئے رات دن سنی اپنے گھر دے اندر شان صدیق اکبر دا اہتمام کرن. ہر گھر دے اندر شیڈول بنا لین قاری صاحب جماعت ثانی دے مہینے دے اندر ہر گھر دے اندر دن نو رات نو دن نو اوتھے رات نو اوتھے دن نو اوتھے رات نو اوتھے دن نو اوتھے رات نو اوتھے شان صدیق اکبر دا بیان جو میلاد والا مہینہ سارا چلدا جماعت ثانی دا مہینہ بھی ایویں چلے آکھو سبحان اللہ. تو انشاءاللہ العزیز سیدنا صدیق اکبر پاک سرکار دی مبارک شان دے بہت پہلو نے. تو چند پہلو تے میں گفتگو کراں گا. اللہ رب العالمین شرح صدر نال بیان دی توفیق بخش. آج دے بعد سجے کھبے نہیں جانا اپنے مذہب تے قائم رہنا. یہ نہیں کرنا جن نے لایا گلی تے ہوندے مگر ٹوش بابے شیر دیا گاہ مانگو نا کلی پال ہے اپنے مذہب تے اتھے کمی کیڑی اتھے کمی کیڑی ایمان اللہ سوئے صحابہ دے آساں تابدار اہل بیت دے آساں تابدار اولیاء دے آساں تابدار اولیاء ساڑھے مذہب دے اندر قرآن نو آساں صحیح سمجھیے حدیث نو آساں صحیح سمجھیے نبی دی تعظیم آساں کریے صحابہ دا ادب آساں کریے.
ارشاد رب العالمین مولا فرماؤندا والذی جاء بالصدق، مٹھی آواز مٹھی، وصدق به اولئک هم المتقون۔ مولا دا کلام ہے، رب العالمین فرما رہے ہیں کہ وہ جڑا سچ لے کے آئے تے اللہ نالی فرماندہ وصدق بہی، جس نے سچ لے آن والے کی تصدیق کی تھی۔ مولا علی دی تفسیر ہے، خود مولا مشکل کشا کرم اللہ وجہ کریم آپ خود اس مبارک آیت کی تفسیر شرح کر دیا۔ خود مولا علی فرمان دے والذی جاء بالصدق هو محمد، اللہ جو فرمایا او ذات جو سچ لے کے آئی، مولا علی فرمایا اندے تو مراد محمد پاک دلال ہے۔ وصدق به هو ابو بکر، اللہ پاک سونے دے مولا علی مشکل کشا فرمایا وصدق به، یا وہ سچ دی تصدیق کی تھی، اس تو مراد سیدنا صدیق اکبر دلال پاک رسول اللہ سچ لے کے آئے نے، سچ دی تصدیق ابو بکر فرمائی ہے۔ شرح تفسیر مولا علی فرمائی ہے، صدقے جاؤں قدم خدا دی میں بہت یہ گلنا تینوں سنا کے جاؤں گا۔ اللہ سونے مولا علی مشکل کشا کرم اللہ وجہ الکریم امدت التحقیق دے اندر محبت تبرین ریاض النظرہ دے اندر اے بیان فرمایا ہوئے ہے، 1000 بار مولا علی منبر مبارک دے تشریف لے جانا، قسم چکے فرمانا علی نو اللہ دی قسم ہے، علی نو اللہ دی قسم ہے، علی نو اللہ دی قسم ہے، صدیق دا نام صدیق اللہ آسمانہ تو اتار ہے، ابو بکر دا نام صدیق اللہ آسمانہ تو اتار ہے۔ منبر مبارک دے کھلوتے قسم چکے مولا مشکل کشادی فرمانا علی نو اللہ دی قسم، علی نو اللہ دی قسم ہے، ابو بکر دا نام صدیق اللہ آسمانہ تو اتار ہے۔ دوسری روایت کے اندر مولا نے بار بار قسم چک چک فرمانا صحابہ سنو، ابو بکر کا نام صدیق اللہ سونے نبی کی زبان تے جاری فرمایا۔ صدقے جاواں جس رات سیدنا صدیق اکبر دی ولادت مبارک دا ویلا قریب آیا ہے، آسمان تو رب العالمین ندا فرمائی مبارک ہوئے انہوں نے اس پیدا ہونے والے بچے دے نال محبت رکھن گے، اللہ سونا انہوں نے جنت داخل فرماوے گا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدر، علماء اہل سنت، قاری محمد اللہ قادری میرے صاحب۔ اللہ سونے اعلان فرما دیتا اس رات جس رات ولادت صدیق اکبر ہوئی، اعلان رب فرمایا انہوں نے مبارک ہوئے جس آمن والے بچے صدیق نال پیار کرن گے، اللہ رب العالمین صدیق نال محبت کرن دی وجہ نال انہوں جنت عطا کر دیا گا۔ صدقے جاوا قدم خدا دی واحد ذات صدیق اکبر دی جنہ بطنو حالت جناب اسلام چ نہیں سنائے، او تو بھی سیدنا صدیق اکبر توحید دے قائل سن، انہاں کدے بھی بتانو سجدہ نہیں کیتا، عمر بھی سجدہ کرتے رہے، عثمان پاک بھی کرتے رہے، لیکن واحد ذات صدیق اکبر دی سی۔ اس پرانے وقت کے اندر جدو اللہ سونے اسلام اجے نہیں سی دتا، ادھر بھی صدیق اکبر توحید دے قائل کدے بتوں نے ایک لمحہ دی خاطر بھی کدے سجدہ نہیں فرمایا، توجہ کری۔ ایک دن سیدنا صدیق اکبر اپنے بچپنے دا واقعہ بارگاہ مصطفیٰ کریم دے اندر بیٹھ کے خود سناون لگ پے، یا رسول اللہ میرا باپ سی، ابو قحافہ میں نو پھڑ کے لے گیا، 54 سالہ دی میری عمر سی، میرا باپ ابو قحافہ میں نو پھڑ کے لے گیا وے بت خانے دا نگران سی، نال ہی میں نو لے گیا تے کہنے لگا پتر تو ذرا جا کے پوجا پاٹ کر لے، اے ساڈے خدا نے انہاں دی پرستش کر، انہاں دی عبادت کر، انہاں دی پوجا کر، میں ذرا تھوڑا باہر کم کر کے آواں۔ سیدنا صدیق اکبر آپ سرکار کی کیتا پتر سیدھے ہو گئے، آپ نے فرمایا اے پتر تیار ہو جاؤ، میں بھوکا وہاں مینوں کھانا دیو۔ اجے بچپن ہے
سیدنا صدیق اکبر فرمایا جے تسی ہو خدا تے میں بھکھا ہاں مینوں کھانا دیو وہ تو بہت سن اج دنیا ایڈی مسلمان اکلو پیدل ہویا کھلا ہے کہ جناب کافراں نوں سیاںا آکھدا جی وہ سیاںے ہوندے تے بتاں نوں خدا مندے سیاںا مسلمان ہے جڑا الہ نو ایک مندے رب نو ایک اللہ نو ایک مندے آج تعریفیں انگریز دیاں ہو رہی ہیں جناب انگریز نے یہ کر دیا انگریز نے وہ کر دیا وہ ترقی کر دیا وہ چاند پہ پہنچ گیا اس نے یہ کر ڈالا اس نے نیٹ بنا دیا اس نے یہ کر دیا اس نے وہاں کر دیا وہ ایڈے عقل والے ہوندے تے او جناب جڑا بے جان انہوں سجدہ کر دے سیدنا صدیق اکبر فرمایا سیدھے ہو جاؤ مینوں دیو کھانا ہونا کی جواب دینا آپ فرمایا اچھا مینوں پانی دیو پیاس لگی چھت کرو ویکھتے سے یار اللہ تعالیٰ توحید دی شمع انہاں دے سینے چ رکھی وہ چپ فرما نہیں سن دے تسی میں ننگا مینوں کپڑے دیو نویں پان نو چپ آپ فرما اچھا کہ نہ تسی کھانا دین دیو نہ پانی نہ کپڑا تے پھر میں تانوں مارنا تسی آپ